کرنا تسی سارے ٹھیک ٹھاک ہووگے تے اپنا نواں جیہا تے سوہنا جیہا ولاگ شروع کردے آں۔ دوپہراں the time ہوئی جاندا تے ڈیرے آ گئے آں۔ ادھر نال مونجی شونجی سارے پاسے لگ گئی، ساڈے آسے پاسے لگ گئی اے۔ تہاڈے ول لگی اے کہ نئیں، کمنٹاں چ ضرور دسنا اے۔ ادھر ڈیرے آ گئے آں تے کپڑے شپڑے پا کے مجھاں شجھاں بنھنے آں۔ کپڑے شپڑے پا لئے نیں، موٹر وی چلا دتی اے جی۔ ادھروں ہاٹ چڑھ رہی اے، نھیری شیری چڑھ رہی اے، بدل آ چلا اے۔ مجھاں بنھنے آں۔ احمد یار، کیمرہ تے پھڑیو یار، میں مجھاں بنھنیاں نیں۔ جا بس کر۔ لو بھائی، ٹوری پئی اے، پانی بس کر۔ آجا، آجا۔ ایہہ وی آ جاندے نیں، آجا۔ ذرا ٹائٹ کر کے بنھو نا۔ ٹائٹ کر لینے آں بھاجی۔ ٹھیک اے۔ اینٹی کار وچ وی۔ جی۔ اے جی۔ میں بنھ کے تیاں نے نا۔ ایہہ اک دو رہ گئی، اوہ وی بنھنے آں۔ کرنے اندروں گوہا صاف۔ بھائی، اکٹھا شٹھا کر کے تے سٹنے آں۔ تیری کی ہویا ای؟ منہ کیوں بھیڑا بنیا؟ کی ہویا؟ مانجا لینا ای۔ ٹھیک اے، مانجا ڈھونڈ لے تے لے لے۔ رہے تے پہلاں ای گوہا اکٹھا کرن لگ گئے نیں۔ ویکھ سکدے او۔ ایہہ ویکھو، وچھا، آہ ساڈی گاں نوں سویا ای، مہینہ ای ہویا، وچاری بیمار ہو گئی۔ علاج شاج کر رہے آں۔ وچھا کردا کی اے؟ ادھر ایہہ وچھا وی ماڑا جیہا ای اے۔ ادھر گوہا اکٹھا ہو چلا ساڈے ہتھ لائیوں بغیر ای۔ لو جی، ایہہ سائیڈ تے ہو گیا گوہا شوہا اکٹھا، ادھروں وی ہو گیا۔ ہن ایہہ سائیڈ رہ گئی اے۔ اسی پہلاں مارنے آں مانجا، پہلاں مانجا شانجا مار لینے آں تے اوہ سائیڈ فیر کر لینے آں۔ ادھر مانجا پہلاں مار لئیے، ایتھے مانجا شانجا مار لئیے۔ اندر گوہا شوہا اکٹھا کر لیا، ادھر چوائی شروع ہو گئی اے۔ ادھر مجھ دی وی چوائی ہون لگی اے جی۔ ایہہ سائیڈ تے مانجا شانجا وی بجھ گیا۔ ایہہ رہ گئی ایتھے کیونکہ گاں بجھی اے۔ ایتھے تھوڑا جیہا رہ گیا، ایہہ وی مار دینے آں۔ ادھر اپنے گھوڑے ایتھوں بھو لین آئے آں۔ ایہہ جتھے فل بھری اے۔ ایہہ ویکھو جی، اتوں چوندا اے تے تھلے اوہ اج نشان بن گئے نیں انج انج۔ ادھروں ہن ایتھے ایہدے چادر تے بھو پانے آں تے اوتھے پٹھیاں والے اندر جا کے پٹھیاں تے ویجڑ لا کے تے مجھاں نوں پانے آں۔ انجے ای اے نا؟ جی، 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 انجے جی۔ تیری کی بھو پان آیا نال؟ نس چلا ہن۔ کی لین؟ کہی لے کے کی کرنی؟ چلو فیر کرو، کرو۔ ادھر بھو پین لگا جی چادر تے۔ دھوڑ دھوڑ ہو جاندے، باہر ہو جانی۔ لو جی، اسی باہر ہو جائیے، نئیں تے دھوڑ بڑی پینی۔ لو جی، بھو پین شروع ہو گیا۔ دھوڑ آ رہی اے، پر اسی سائیڈے سائیڈ ہو جانے آں۔ تے لو جی، ایہہ گیا چادر تے۔ تے بلب شلب کوئی نہیں آیا، موہڑے راہ ہی روشنی آ رہی اے۔ ویکھو، موہڑا جیہڑا وے کیمرے چ نظر ہی نہیں آؤندا، اینی روشنی آ رہی اے۔ احمد صاحب، دھوڑو دھوڑ کر چھڑیا جے۔ ایہہ دھوڑ دے کوئی حل ہے وے؟ کوئی حل نہیں۔ ایہہ چکانی پوے سی کہ چکاں کہ نہ چکائیے؟ اونج ہی چک لو تے۔ اے تیری خیر، لگدا ہے ہی ہولا۔ ایہہ بھارا ہی نہیں ہے۔ چلو جی، ادھر پٹھیاں تے پانے آں جا کے۔ واہ جی، ایہہ پٹھیاں تے اگلے پھیرے پان دے، ایہہ بیلاں حویلی آلیاں دے اگے بھو سٹ لینے آں، فیر پٹھے سٹ کے تے مکس کر لاں۔ لو جی، حویلیاں آلیاں اگے پین لگا پہلاں بھو، فیر پٹھے پینے نیں بعد چ۔ انجے ہی اے؟ جی۔ لو جی۔ ایدھر گھوڑی وی کھان پین لگی اے۔ وچھیرا وی لگیا، دوویں کٹھے کھلو کے۔ ایتھے ایہہ کونی پیا بھو، ایدھر ایہہ کونی پیا، اوہ دو گویاں چ پے گیا۔ اوہ وی کہندے نیں، "ایہہ پٹھے کتھے جے؟ سانوں نرا داء لاؤ بھو نال۔" داء تے نہیں نا لانا، پٹھے وی پانے نیں۔ اک ہور مگرا لیا کے ایہناں اگے سٹنے آں تے فیر پٹھیاں تے پانے آں، تے پا کے مجھاں اگے پانے آں۔ لو جی، حویلیاں آلیاں اگے بھو پے گیا، پے گیا۔ ہن پٹھے پین لگے نیں۔ ایہہ چکانے پین دے کہ ایہہ وی اونجے ہی ہو جاندے کم؟ کیوں وڈے نیں؟ ایہہ تے ہن بھارے ہونے چاہیدے نیں۔ کیوں وڈے وڈے پاؤ ہاں؟ کیوں پٹھے مک جاندے نیں؟ اچھا جی۔ اے جی، حویلی آلیاں دا آخری مگرا اے۔ اوہناں نوں تے چلے نیں پے۔ پے گئے نیں بس۔ پے گئے نیں۔ احمد صاحب نے پٹھے پا کھڑے نیں حویلی آلیاں نوں۔ ویکھو ہاں، ہڑے آئے نیں تے خوش ہو کے کھان لگ گئیاں نیں۔ ادھر وچھیرا ویکھو۔ ہڑے اوہ کیوں مکا ہڑدیاں نیں؟ ہنے غائب ہو جانے نیں۔ کٹا ہی نسا کھڑیا جے ڈرا کے بھا جی۔ لو جی، ایہناں نوں تے گئے نیں پے، ہن آ گئی مجھاں دی واری۔ مجھاں نوں پٹھے پے گئے نیں تے مجھاں شجھاں نوں پے گئے نیں۔ ادھر پرلی سائیڈ تے اک رہ گئی مجھ، اوہنوں پانے نیں۔ ادھر پے گئے نیں۔ تے ادھر گوہا شوہا وی مک چلا۔ ایتھے کھڑکاں ہون لگیاں نیں۔ واہ، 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 واہ۔ کسے ہور نے وی کھڑک کرانی تے ساڈے ڈیرے آ کے کرایو۔ تے ایہہ ادھر اک مگرا رہ گیا۔ چل میں آکھیا وی چلو میں چک کے پانا، ویہنے آں چک کے پیندا کہ نہیں۔ ایہہ اندر اوہ اوتھے اوہ مجھ جیہڑی اگاں پچھاں پیندی اوتھے پانا۔ تے ایہہ میں جیہڑا اے میں چک کے پانا، ویہنے آں پیندا کہ نہیں۔ مگرا ویہنے آں چکی جاندا اے کہ نہیں۔ مینوں تے لگدا کونی چکی جانا۔ بھائی ہوراں نے چوکھے پا دے۔ نہیں بھئی، ہے تے اوہ لگی لگدا بھو وچ چوکھا اے۔ یار، پھڑ کے تو بےعزتی نہ ہو جائے۔ چکتا وی چکتا۔ چک لیا۔ ہن پانے آں مجھ کی چلدی۔ او ادھر پانا اے، کدھر ٹر چلا؟ ادھر پانے نیں، سانوں تے گھما لیا۔ ہاں، ادھر لو تے چوڑے کرو۔ ٹھیک اے جی۔ میں تے گھم گیا پورا۔ چوڑے کرنے نیں۔ جا۔ بس دوجے پاسے کرو تھوڑے جیہے تے دوواں نوں بنھو باہر۔ باہر بنھیے۔ کیہڑی کیہڑی باہر بنھنی؟ تھوڑی پئی اے میری باہر بنھنی۔ باہر بنھنی۔ مساں ہی چکی گیا۔ لو جی، اک۔ اک ہور بنھ لینے آں۔ اج گاں وی بنھ گئی۔ ایہہ مڑا ایدھر لگیا کھیڈن۔ ایہہ آکھیا اساں وی کھیڈ لئیے۔ ایہہ ویکھو، اساں راہ شاہ بنائے نیں۔ ایہہ کرین نال مٹی لے کے تے اوہ اینڈ تے جانا۔ اوتھے جا کے مٹی لدنی اے۔ چلو جی ڈرائیور صاحب۔ او بھا جی، او کرین نال بھرو۔ ہاں، کرین نال نئیں بھری جاندی۔ چلو ہاں، چلو جان دیو ڈرائیوری، جان دیو، ویہنے تسی پاس ہوندے او کہ نئیں۔ لو جی، ڈرائیور ہوریں جا رہے نیں۔ بنی تے نئیں ٹائر چڑھنا چاہیدا۔ چلو چلو۔ واہ جی واہ۔ واہ، غلط پاسے وڑ چلے او۔ آ گئی۔ لو جی، ایتھے لد دیو۔ لو جی، مڑا پاس ہو گیا۔ ہن میں ڈرائیوری کرنا، ویہنے میں پاس نہ کرنا۔ یار، مینوں وی کھڈا لے۔ کیوں، مینوں کیوں نئیں کھڈانا؟ ہیں؟ کی ویڈیو بنانی آ؟ صحیح جاچ ای ویڈیو بنانے دی؟ جے نہ صحیح بنی تے؟ صحیح بنے دی۔ لے فیر بنا۔ کر دتی آ۔ لو جی، مڑا ہو گیا راضی سانوں کھڈانے تے۔ ہن ویڈیو بنان لگیا، ویکھو کنج دی بناندا۔ اک وی نئیں لین ٹٹی نئیں چاہیدی۔ ٹھیک اے بھا جی۔ اوئے ہوئے ہوئے ہوئے، ہاں، دیو، دیو، دیو۔ دیو، دیو، دیو۔ واپس لے کے چلو ہن۔ واپس لے کے چلیے؟ ہاں۔ بھلا تہاڈی گڈی دے ٹائر ای بڑے جام ہوندے نیں بھا جی۔ جام تاں ہوندے نیں تے فیر مٹی اے نا۔ مٹی دے کڈھ واسطے جام ہوندے نیں۔ ہاں۔ او گئے تے گئے تے گئے تے۔ بند کر دیواں؟ کر دیو بھا جی۔ لو جی، مڑا ویڈیو بنانے چ پاس ہو گیا۔ جیہڑی صحیح بنی آ ویڈیو۔ چلو ہاں، اوہنے بھردیاں تے پچھوں ٹریکٹر ویکھو چک تے آ جی۔ فیر سدھا ہو جاندا اے۔ چلو جی، پٹھے شٹھے پے گئے نیں۔ کم رہ گیا مجھاں نوں پانی ڈاہنے والا تے دوہدھی نوں ددھ دینے آ۔ فیر اک واری پٹھے پینے نیں تے فیر اساں ویہلے ہو جانا۔ گوہا شوہا اکٹھا کر لیا، مجھاں نوں پٹھے شٹھے پا لئے نیں۔ ہن گھاہ وڈھنے آں گھوڑی واسطے۔ تے ایہہ پائے تے گھاہ واہوا ہوئے آ۔ ایہہ وڈھ کے گھاہ گھوڑی نوں پانے آں۔ تے چادر شادر لے آندی اے پہلاں ای۔ ایہہ گھاہ وڈھنے آں۔ ایدھر چیک کرو، سورج واہوا ای اے، تھلے جانا فیر شام ہونی۔ ایدھر مونجی شونجی نوں پانی لایا سی پہلاں ایدھر، ہن اوس پاسے لا دتا۔ ہن گھاہ وڈھنے آں۔ چھیتی وڈھ، چھیتی۔ اساں آکھیا نال گھوڑی واسطے گھاہ وڈھ دینے آں، نالے پایا صاف ہو جائے دا۔ درد واسطے گھاہ وڈھن لگے آں۔ اینا بڑا وڈھ کھڑیا۔ بالکل صحیح آکھیا سی۔ او صحیح وڈھ یار، سانبھ کے وڈھ ہاں۔ اتوں اتوں وڈھنا پیا، صحیح رگڑ کے وڈھ ہاں، چنگا جٹ ایں توں۔ چنگا جٹ۔ تینوں داتری پھیرنی نئیں آندی تے۔ صحیح وڈھ، صحیح، غرق نہ کر پایا، صاف کر۔ او گھوڑی نوں پانا سائی صاف، اینج سانبھ کے صحیح طرح وڈھ۔ لو جی، دوالے موسم چیک کرو، ماڑا ماڑا بدل اے۔ او سچی اینوں۔ لو جی، گھاہ وڈھ لیا، ہن میں چک کے تے چادر تے پا کے تے۔ ٹھیک۔ لو جی، گھاہ فیر وڈھ کے، وڈھ کھڑیا، چادر تے پا کے لے آؤنے آں۔ ادھر دودھی آ گیا ڈیرے، دودھی نوں دودھ دینے آں چل کے۔ نالے تہانوں دودھی دا تعارف کرائیے، اگے تہانوں دودھی دا تعارف نہیں کرایا۔ فٹافٹ چلیے، دودھی نوں دودھ دینا اے۔ باقی تسیں سانوں پورا سپورٹ کرنا۔ اوہ دودھی آ گیا جی۔ اوہ دودھ پان لگا۔ ایہہ چھوٹا دودھی آیا اے۔ ایہہ اج چھوٹا دودھی آیا۔ ایہدا وڈا بھرا اونج دودھ کھڑدا اے، ایہہ اونج ای اج آ گیا جی۔ دودھی نوں تریہہ لگ گئی اے۔ تریہہ لگ گئی اے دودھی نوں۔ دودھی نوں تریہہ آؤندیاں سار لگ وی گئی اے۔ کی؟ کی نہ کراں؟ ایہدی نہ بنا۔ ایہہ جا کے کڈھ کے ویکھیو بھا جی اپنی ویڈیو۔ جی دودھ شدھ دودھی نوں دے کے تے میں ٹر گیا ہاں پنڈ، نہیں تے تہانوں ساڈا مجھاں نوں پانی شانی ڈاہندیاں وکھانا سی۔ ادھر اوہ پانی پئے ڈاہندے نیں، ایہہ گھاہ وی گھوڑی نوں اوہناں چک کے لیا کے میرے آؤندیاں نوں پا کھڑیا، نہیں تے تہانوں سارا کجھ وکھانا سی۔ ڈیرے دا کم شم مک گیا تے اسیں ویہلے ہو گئے آں۔ ویکھو ڈیرے دے چھت تے کنا گھاہ شاہ ہویا اے۔ ایہہ پپل نیں نال کندھ دے ہوئے آ تے کندھ ساری پاٹ پوٹ گئی اے۔ ادھر ایہہ نال بیڑی وی اے، نال مونجی شونجی لگ گئی اے ڈیرے دے۔ لو جی، باقی جیہڑی کوئی غلطی شلطی ہوئی، تساں کمنٹ چ ضرور دسنا، تد ای تے سانوں پتہ لگنا تے اساں اپنی غلطی دور کرنی اے، کیونکہ ایہہ نویں نویں یوٹیوبر آں۔ اونج تے نہیں نا سانوں پتہ لگ جانا کتھوں کی کرنا اے، کی نہیں کرنا۔ تساں دسنا تے پتہ لگنا، تد ای کم صحیح ہونا کہ تد ای چنگی ویڈیو بننی۔ تے باقی تسیں مینوں پورا سپورٹ کرو، تد تے ساڈا وی چینل گرو ہووے گا تے وڈے یوٹیوبر بناں گے۔ تے ایتھے ولاگ دا کرنے اینڈ۔ تساں مینوں سبسکرائب، لائک، جو کجھ وی اے سارا کجھ ضرور کرنا اے۔ نال جے میری ویڈیو نہ پسند آئی تاں وی ضرور کر دینا اے، کیونکہ ویو لے کے تسیں اونج کوئی نہیں سبسکرائب کردے تے کر چھڈیا کرو۔ انگلی لانی جے، تہاڈا کی جانا اے، ساڈا تے فائدہ ہو جائے گا نا۔ باقی بائے بائے۔